الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، عزیزانِ محترم، یاد رکھیے، اللہ نے قرآن کریم دے اندر جدوں وی ذکر فرمایا ہے، دین دا ذکر فرمایا ہے، تو پھر سوال پیدا ہوندا ہے کہ ایہہ مذہب اور مسلک کی نیں؟ یاد رکھو، دین وچ فرقہ واریت دی نفی ہے، مذہب اور مسلک دی نفی نہیں۔ اللہ فرماندے نیں، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا۔ فرقیاں وچ مبتلا نہ ہووو، اللہ دی رسی نوں مضبوطی نال تھام لو۔ مذہب نہ فرقہ ہوندا ہے، نہ دین توں ہٹ کے کوئی بات ہوندا ہے۔ ایہہ ہوندا ہے علماء دا کسے مسئلہ دے اندر اختلاف ہو جائے، فقہی اعتبار نال، تو جس عالم دی رائے نوں اسی پسند کرنے آں، اس نوں مذہب آکھیا جاندا ہے۔ جیسا کہ مذہب امام مالک، مذہب امام شافعی، مذہب امام احمد حنبل اور مذہب امام ابو حنیفہ، ایہہ مذاہب اربعہ نیں۔ ٹھیک ہے، مسلک اور مذہب تقریباً ہم معنی لفظ نیں، انہاں دا تقریباً معنی۔ مسلک مطلب راستہ، وے آف تھنکنگ، یا جس نوں جدید زبان وچ کہندے نیں سکول آف تھاٹ۔ مسلک نوں انگلش وچ بولاں گے تو کہواں گے سکول آف تھاٹ۔ تو مذہب اور مسلک ایہہ پہچان واسطے بولے جاندے نیں، ایہہ دین توں ہٹ کے کوئی چیز ہوندی۔ اس چیز نوں ہمیشہ یاد رکھنا، یعنی کوئی بندہ مسلک، مذہب امام شافعی تے چلدا ہے، کوئی مالکی ہے، کوئی حنبلی ہے، تو انہاں نوں اسی شوافع، احناف، حنابلہ یا مالکیہ کہواں گے، اور ایہہ تمام ہی اہل السنہ دے مذاہب نیں، ایہہ سارے ہی سنی نیں۔ انہاں وچوں کسے نوں وی اسی غیر اہل سنت نہیں کہندے۔ ایہہ سارے، مالکی وی سنی نیں، شافعی وی سنی نیں، حنبلی وی سنی نیں، حنفی وی سنی نیں۔ اور سنت دا لفظ رسول اللہ دی زبان اقدس وچوں چونکہ نکلیا ہے، ایسا لکھا ہے امام المتکلمین علامہ عبدالکریم شہرستانی، انہاں دی بڑی معروف زمانہ کتاب ہے الملل والنحل۔ آپ نے الملل دے اندر لکھا ہے کہ رسول اللہ توں سوال کیتا گیا کہ 73 فرقیاں وچ جدوں امت تقسیم ہووے گی تو انہاں وچوں صحیح کیہڑا ہووے گا؟ تو فرمایا، اہل السنۃ والجماعۃ۔ تو رسول اللہ نے فرمایا کہ وہ اہل السنۃ والجماعۃ ہون گے۔ اور رسول اللہ نے فرمایا، علیکم بسنتی، علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین، تم پر میری سنت اور جماعت کی اقتدا لازم ہے۔ علیکم بسنتی۔ اور صحابی چونکہ کسی اک بندے دا ناں نہیں، اوہ پوری جماعت ہے۔ سو علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین۔ اور دوسری حدیث جو صحیح منطوق ہے، رسول اللہ دی زبان وچوں نکلی، ما انا علیہ واصحابی، میری سنت اور میرے صحابہ دی سنت تے چلنے والے سدھے راستے تے ہون گے۔ تو چونکہ صحابہ جماعت نیں، رسول اللہ دی سنت ہے، تو پھر اس نوں کہا گیا اہل سنت والجماعت۔ اور 1400 سال دے اندر اس لفظ نوں تلقی امت بالقبول دا درجہ حاصل ہویا، یعنی ساری امت نے اس نوں قبول کر لیا۔ ہاں، جدوں روافض پیدا ہوئے، صحابہ نوں برا کہن والے، تو روافض اور صحابہ اور اہل بیت دے غلاماں دے درمیان جو تقسیم ہوئی، اس تقسیم اور پہچان واسطے صحابہ اور اہل بیت دے منن والیاں واسطے لفظ استعمال ہویا اہل السنت والجماعت، یعنی رسول اللہ دی سنت والے اور صحابہ دی جماعت دا اور اہل بیت دی جماعت دا اقتدا کرنے والے، اہل السنت والجماعت۔ ویسے جو میں حدیث بیان کیتی ہے علامہ عبدالکریم دی الملل دے اندر، ایہہ صرف اس کتاب وچ ہی موجود ہے، باقی کسے کتاب وچ میں سنی نہیں، ہو سکدا ہے ہووے گی، میں اپنے محدود جیہے علم دی گل کرنی ہوندی ہے کہ کوئی ساتھی آکھے ہور کسے جگہ تے تو ہور جگہ تے نہیں، لیکن حدیث دی کثیر کتب دے اندر ایہہ لفظ موجود نیں، علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین۔ میری سنت، جدوں حضور نے خود فرمایا سنتی، میری سنت، تو جو اس سنت تے چلن والے ہوئے، وہ اہل سنت ہوئے۔ اور ما انا علیہ واصحابی، تو صحابہ چونکہ اک جماعت نیں، پورا وڈا سارا اک گروہ ہے، تو اس دی وجہ توں پھر اس نوں جماعت نال تعبیر کر کے تو ایہہ استعمال ہویا لفظ اہل سنت و جماعت۔ رافضیاں دے مقابلے وچ اہل سنت دا لفظ استعمال ہویا۔ تو سوال ایہہ ہووے گا کہ کیا مسلمان ہونا کافی نہیں سی؟ مڑ تسی مسلمان جو آؤ تے پھر ہن تسی نال نواں اہل سنت بنا لیا، ایہدی کی ضرورت سی؟ ایہدے واسطے میں دو مثالاں پیش کراں گا، جیہدے توں تہانوں پتہ چلے گا کہ ایسا کرنا بھی رسول اللہ دی سنت ہے کہ جدوں دو گروہ رنگ، زبان، لباس تے عادات نال اکو جیہے ہون، لیکن سوچ وچ فرق ہو جائے تے پہچان واسطے لفظ الگ استعمال کرنا سنت ہے۔ مثلاً جنگ بدر ہوئی، جنگ بدر۔ تو جو جنگ بدر وچ سن، اوہ سارے اک دوجے دے رشتہ دار سن۔ بولی اک سی، لباس اک سی، زمانہ طریقہ اک سی، لڑن دا سٹائل اکو سی۔ لیکن تمام چیزاں سیم سن، لیکن اک وچ فرق سی۔ اوہ 360 بتاں نوں مندے آ، مسلمان اک خدا نوں مندے آ۔ تو حضور نے فرمایا، شعارنا الیوم احد احد۔ آج کے دن ہماری پہچان یہ ہوگی، ہم زبان سے بولتے رہیں گے احد احد۔ تو جو بھی بندہ احد بول رہا ہوگا تو سمجھنے والے سمجھ جائیں گے، یہ ایک خدا کو ماننے والا ہے، 360 کی نفی کر رہا ہے۔ تو پھر اک بندے کہہ سکدے سن، بھئی لا الہ الا اللہ جو پڑھدے آ، پھر احد دی ضرورت کی آئی؟ تو ضرورت اس واسطے سی کہ سارے اکو جیہے نیں، الگ سیان واسطے لفظ بولیا جائے، احد۔ پھر صحابہ نالے لڑدے سن تے نالے بولدے سن، احد احد۔ جیہڑے نال لڑ رہے ہوندے آ، انہاں نوں پتہ لگدا سی، آ جیہڑا احد بول رہیا اے، ایہہ ساڈا اے، تے جیہڑا لات، منات تے عزیٰ دا نام لے رہیا اے، ایہہ ساڈا دشمن اے۔ جنگ یمامہ ہوئی مسیلمہ کذاب دے خلاف۔ تو اوہ وی عرباں دی جنگ سی۔ لا الہ اوہ وی آہندے آ، کیونکہ مسیلمہ کذاب وی اللہ نوں مندا سی، لیکن چونکہ رسول اللہ دی ختم نبوت دا منکر سی۔ عربی قبیلہ سی بنو حنیفہ، عرب دے قبیلہ سی، بولی اک سی، لباس اک سی، وردی مسلماناں دی الگ الگ ہائی کوئی نہ، سارے اکو جیہے سن۔ تو پھر صحابہ آپس وچ ایہہ پلان کیتا کہ اج کیویں اسی پہچان کراں گے کہ اسی ہور ہاں تے اوہ ہور نیں۔ تو پھر اس ویلے فرق ایہہ کڈھیا کہ اوہ نیں مسیلمہ نبی مندے، اسی آں محمد رسول اللہ نبی مندے۔ نالے لڑاں گے تے نالے آکھیں گے، یا محمدا، یا محمدا۔ تو اس وقت مسلماناں نے اپنی پہچان واسطے لفظ استعمال کیتا، یا محمدا۔ شکر اے، اس لئی جے ایہہ بندے کوئی نہ صحابہ وچ جیہڑے آہندے بھئی انج آکھنا شرک ہوندا اے۔ ہاں، شکر ای اے، پھر شکر ای کرنا چاہیدا اے۔ بھئی جے اس لئی بندے کوئی نہ آئے جیہڑے ایڈے سیانے صحابہ نوں دسدے بھئی یا محمد آکھنا تے شرک اے، کی پئے کردے او؟ انہاں اپنی پہچان اس لفظ نال کروائی کہ مسیلمہ کذاب دے مقابلے ساڈی پہچان اسم محمد توں ہووے۔ تو اللہ نے لفظ استعمال فرمایا دین، فرمایا، ان الدین عند اللہ الاسلام۔ اللہ دے نزدیک دین اسلام اے۔ اور فرمایا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دین لفظ استعمال کیتا اے اللہ نے، اور دین ہے وی دین، فرقہ نہیں، دین۔ دین دے اندر جدوں امام شافعی، مالک، حنبل، اور یاد رکھنا، چاروں ائمہ دے درمیان اک وی جزئیے دا وی اختلاف نہیں اصول دے اندر۔ اصول وچ کوئی اختلاف، یعنی دین دے بنیادی اصولاں وچ چاروں مذاہب اہل سنت دے اندر کوئی اختلاف۔ اختلاف کس وچ اے؟ مثلاً ایہہ طلاق انج ہوندی اے تے ایہہ طلاق انج ہوندی اے، اینا کو اختلاف اے فقہی جزئیات دے اندر۔ اس دے اندر جس امام نوں کسے فالو کیتا ہویا اے، اوہ اس دے اعتبار نال اپنی پہچان واسطے شافعی، مالکی اور حنبلی کہلاندے نیں، ویسے سارے ہی اہل سنت۔ ٹھیک ہے؟ عزیزان محترم، برصغیر پاک و ہند دے اندر بہت سارے علماء موجود نیں، صوفیاء موجود نیں، خانقاہواں موجود نیں۔ برصغیر دے اندر اک کتاب چھپی، تقویت الایمان۔ جس دے اندر ایسے عقائد بیان کیتے گئے جیہڑے 1400 سال دے عقائد اہل سنت دے مخالف عقائد سن، جیہدے وچ دسیا گیا کہ اللہ اس گل تے قادر ہے، اوہ چاہے تو ہزاراں نبی پیدا کر دے، اوہ اس گل تے قادر ہے، اوہدے سامنے مخلوق ساری برابر ہے۔ کی کی لفظ لکھے گئے، کوئی دے نہیں سکدا، کوئی مالک مختار نہیں، کوئی علم نہیں رکھدا غیب دا، کوئی ایسے بہت سارے چیزاں اوہدے وچ لکھیاں گئیاں۔ تو اوہ کتاب جدوں چھپی تو پورا برصغیر بھریا ہویا سی۔ لیکن ایک شخصیت سی جنہاں دا نام سی امام احمد رضا خان فاضل بریلوی۔ پھر اس کتاب دا اگوں تسلسل چلیا صراط مستقیم دی صورت وچ، اور بہت ساریاں کتاباں چھپیاں، جنہاں چوں چار زیادہ مشہور ہوئیاں۔ تو اوہ سارے اپنے آپ نوں سنی کہلاندے سن، سارے نماز ہتھ بنھ کے پڑھدے سن، سنی کہلاندے سن۔ تقریباً ساڈا تے اوہ سارا مسلمان حنفی سن تو سارے احناف اکو جیہے سن۔ لیکن جدوں عقائد دے اندر 1400 سال دے عقیدہ اہل سنت نوں غلط ثابت کر کے ایہہ عقیدہ رکھن والے مسلماناں نوں مشرک قرار دتا گیا اور شرک دا فتویٰ لگایا گیا، تو اس شرک دے فتوے دے دفاع وچ کہ 1400 سال دے مسلماناں دے جو مسلسل عقائد ہر صدی دے اندر حد تواتر تک پہنچے، اوہ شرک نہیں، عین دین ہے۔ اعلیٰ حضرت نے اس دے خلاف عملی طور تے اور قلمی طور تے جہاد کیتا اور اس دا جواب لکھیا، بہت ساری کتاباں لکھیاں۔ اور مثلاً سوال ہویا کہ رسول اللہ علم غیب رکھدے نیں یا نہیں، تو اعلیٰ حضرت نے ایہدے اتے پوری کتاب لکھ دتی، الدولۃ المکیۃ بالمادۃ الغیبیۃ، پوری کتاب لکھ دتی، الدولۃ المکیۃ۔ اور اگر کسے سوال کیتا کہ جنہاں دا نام محمد اور علی نیں، اوہ کسے چیز دے مالک و مختار نہیں، جس کا نام محمد و علی ہے وہ کسی چیز کے مالک اور کسی چیز کے مختار نہیں، تو بڑی دنیا اس ویلے سی، لیکن اعلیٰ حضرت نے ایہدے سامنے کتاب پوری لکھی اور اوہ کتاب اج بھی موجود ہے۔ تو جیہڑی سب توں معروف کتاب ہوئی، اوہ سی الصوارم الہندیہ۔ تو پھر لوگاں نے ایہدے اتے سوچیا کہ اک مکتب فکر ہے، سکول آف تھاٹ ہے، مسلک ہے، جیہڑا ہن دسیا جا رہیا ہے عبدالوہاب نجدی دے آن توں بعد۔ اک مسلک ہے، اک نظریہ ہے، اک سکول آف تھاٹ ہے، اک وے آف تھنکنگ ہے، جیہڑا 1400 صدیاں دی تصدیق کر رہیا ہے۔ تو اسی کس ول جائیے؟ تو لوگاں نے امام احمد رضا دی طرف رجوع کیتا۔ یاد رکھیے، اعلیٰ حضرت دا کوئی مسلک نواں نہیں، نہ کسے نویں مذہب دی بنیاد رکھی ہے، نہ کسے مسلک دی بنیاد رکھی ہے۔ اعلیٰ حضرت نے 1400 سال دے مسلک دی تائید کیتی ہے اور اس نوں ہندوستان دے مسلماناں واسطے قرآن و حدیث نال مؤید کر کے ثابت کیتا ہے کہ ایہہ ساڈا عقیدہ بزرگاں دا سی جو قرآن و سنت توں ثابت ہے، اسی یار وی ایویں نہیں کردے۔ بھئی، کھیراں کھان والیاں اتے جدوں فتویٰ لگا ہے، اودوں تاں امام احمد رضا ہی کھڑے ہوئے نیں۔ لیکن ختم پڑھ سکدے ہو تسی، لیکن اعلیٰ حضرت دا نام نہیں لے سکدے۔ اگر اعلیٰ حضرت نہ ہوندے تو ایہہ سیلاب بہا کے لے جاندا تہانوں۔ اعلیٰ حضرت کھڑے ہو گئے اور برصغیر دے مسلماناں دی کثیر تعداد نے اعلیٰ حضرت دے مسلک نوں قبول کیتا۔ کوئی الگ مسلک نہیں اعلیٰ حضرت دا۔ اگر کوئی بندہ اپنے آپ نوں بریلی نہیں کہلاندا، بریلوی، لیکن اوہ ایہہ کہندا ہے کہ جو اعلیٰ حضرت نے کم کیتا ہے، اوہ ٹھیک کیتا ہے، نو پرابلم۔ اگر کوئی بندہ ایہہ کہندا ہے کہ میں اپنے ناں نال بریلوی نہیں لکھدا، تو میں وی کوئی نہیں لکھدا اپنے ناں نال بریلوی۔ کدی تسی میرے نام نال بریلوی سنیا؟ میں وی نہیں کہندا بریلوی لکھیا کوئی نہیں۔ لیکن میں ایہہ ضرور کہنا، اعلیٰ حضرت نے جو کیتا ہے، ٹھیک کیتا ہے۔ میں اعلیٰ حضرت تے مطمئن۔ نام نال لکھنا یا بریلوی کہلانا، کی ایہدی کوئی ضرورت ہے؟ اعلیٰ حضرت کوئی نواں دین تے نہیں بنایا، اوہ اپنی پہچان کر۔ لیکن جدوں سارے کہن کہ سنی آں، تو فیر سانوں پہچان واسطے پچھنا پیندا ہے کہ بھائی صاحب، دوجے سنی ہو یا امام احمد رضا والے سنی ہو؟ اوہ اک پہچان ہے، اک سکول آف تھاٹ ہے، وے آف تھنکنگ ہے، اک راستہ ہے، جیہدی اصل صراط مستقیم نال منسلک ہے۔ ایہہ کوئی الگ مذہب، کوئی اک، اگر کسے ساتھی دے ذہن وچ غلط فہمی ہووے، بھئی احمد رضا کوئی الگ مسلک ہے، تو الگ مسلک ایہہ کوئی نہیں۔ مسلک اہل سنت و جماعت ہے، مذہب اہل سنت و جماعت ہے، دین اسلام ہے، ما انا علیہ و اصحابی ہے۔ دین ہے جس دی حضور اعلان کیتا ہے، الیوم اکملت لکم دینکم، تہاڈا دین اج مکمل ہو گیا ہے۔ کیا نمازاں پنج توں چھ ہو سکدیاں؟ تو کوئی نواں مذہب تے بنائے تے آکھے اگے پنج پڑھدے آؤ، میں تہانوں چھٹی دینا، ترے پڑھیا کرو، تو مذہب تے تاں نواں ہویا۔ لیکن اگر کوئی آکھے کہ یا رسول اللہ کہنا شرک ہے، تو ایہہ اک سکول آف تھاٹ ہے۔ کہلاندے اوہ وی مسلمان نیں اور کہندے نیں کہ یا رسول اللہ کہنا شرک ہے۔ ایہہ سکول آف تھاٹ ہے جیہڑا کہندا یا رسول اللہ کہنا شرک ہے۔ پورا سعودی عرب، پورا گلف بھریا ہے انہاں بندیاں نال جیہڑے کہندے نیں یا رسول اللہ کہنا شرک ہے۔ تو اگر یا رسول اللہ کہنا شرک ہے تو اک سکول آف تھاٹ ہے، اور اگر کوئی آکھے یا رسول اللہ کہنا عین ایمان ہے تو ایہہ وی اک سکول آف تھاٹ ہے۔ مرضی بندیاں دی ہے، انہاں اودے جانا ہے یا اودے جانا ہے۔ بھائی صاحب، گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ ایہہ تے سوچ ہے۔ بندیاں نوں دسیا جائے گا کہ بھائی، اک قوم ہے، اک جماعت ہے، جیہڑے کہندے نیں کہ اسی آں اہل سنت ہی، لیکن یا رسول اللہ کہنا شرک ہے۔ پاکستان وچ وی بھریا ہے پاکستان انہاں بندیاں نال جیہڑے آہندے نیں یا رسول اللہ کہنا شرک ہے۔ اور اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نیں، بھئی 1400 سال توں صحابہ، تابعین، تبع تابعین، ائمہ دین کہندے آئے نیں تے اسی وی کہنا ہے، یا رسول اللہ کہنا ہے، اور یا رسول اللہ کہنا ایمان ہے۔ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میرا لاشہ بھی کہے گا الصلوٰۃ۔ ماشاءاللہ بھائی، بات اپنے مقام تے آ گئی، ذرا سمجھ لینا ہن۔ اک کہندا ہے رسول اللہ نور نہیں، ایہہ وی سکول آف تھاٹ ہے۔ ایہدے مقابلے چ اک سکول آف تھاٹ ہے جیہڑا کہندا ہے کہ نہیں، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ تسی حضور تے کھلوتے ہو، اسی تے آل نبی نوں وی نور مننے آں۔ سو ایہہ ہن فیصلہ بندیاں کرنا ہے کہ انہاں کس سکول آف تھاٹ نال جانا ہے۔ اعلیٰ حضرت نے نویں گل نہیں کیتی، اگلی گل نوں نویں رنگ وچ، نویں زبان اردو وچ پیش کیتا ہے فقط بس، کیونکہ گلاں کتاباں وچ عربی وچ لکھیاں سن، اعلیٰ حضرت نے ترجمہ کر کے اردو وچ دتا ہے۔ کیونکہ ساڈے گل پہنچائی ہے نا اعلیٰ حضرت نے برصغیر دے اندر، تو اسی تے ایہہ سمجھنا نا کہ سکول آف تھاٹ دو نیں، سانوں کیہڑا پسند ہے۔ اک کہندا ہے قبر تے جانا شرک ہے۔ اک سکول آف تھاٹ جیہڑا کہندا ہے قبر تے جانا ممنوع ہے، قبر تے جانا شرک ہے، قبر تے دعا منگنی شرک ہے۔ اعلیٰ حضرت فرماندے نیں جانا چاہیے۔ ہن تہاڈی مرضی ہے۔ اک آہندا ہے ختم پڑھنا حرام، ختم کھانا حرام۔ اعلیٰ حضرت فرماندے نیں ختم کھانا وی ثابت ہے، ختم پڑھنا وی ثابت ہے۔ ایہہ نہیں آکھیا میں آہنا، فرماندے نیں ثابت ہے۔ رسول اللہ دی سنت توں ثابت ہے۔ جدوں انہاں کہیا ثابت ہے، تے ایہدا مطلب ہے ہن تہاڈی مرضی ہے، تسی کس عالم دی تحقیق نوں فالو کرنا ہے۔ بھائی صاحب، سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ بھائی صاحب، سمجھ آ گئی؟ اک کہندا ہے کہ آل رسول دی محبت کوئی ضروری نہیں۔ امام احمد رضا فرماندے نیں، سید گناہگار وی ہووے تے ادب کراں گے، کیونکہ آل رسول نیں۔ ہن تہاڈی مرضی ہے، تساں اوس مولوی صاحب دی گل مننی ہے یا اس مولوی صاحب دی گل مننی ہے۔ بھائی صاحب، سمجھ آ رہی ہے نا؟ اک کہندا ہے رسول اللہ دے روضے دی نیت واسطے سفر کرنا منع ہے۔ ایہہ مسئلہ ہے کہ حضور دے قبر شریف دی زیارت دی نیت کر کے جانا منع ہے، اور لا تشدوا الرحال دی حدیث پیش کردے۔ اعلیٰ حضرت دے مقابلے چ فرماندے نیں، ان کی طفیل رب نے حج بھی کرا دیے، اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔ ہے نا؟ اعلیٰ حضرت فرماندے نیں، ثابت ہوا کہ جملہ فرائض فروع ہیں، اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔ اور آپ فرماندے نیں، ان کی طفیل رب نے حج بھی کرا دیے، اصل مقصود حاضری اس پاک در کی ہے۔ بھئی، ایہہ تے دیوانیا، ہن تہاڈی مرضی ہے نا۔ بھئی، اک مولوی صاحب آہندے نیں، حضور دی قبر دی نیت دا سفر کرنا جائز، کہ قبر دی نیت تے سفر کرنا جائز ہی نہیں۔ جبکہ اعلیٰ حضرت فرماندے نیں، اسی تے گئے ہی قبر واسطے آں، اگوں اوتھے حج وی ہوندی ہے تے کر آئے آں۔ گل دی سمجھ آئی جے کوئی نہ؟ آپ فرماندے نیں، اسی تے گئے ہی حضور واسطے آں، اگوں حج وی ہو گئی۔ ان کی طفیل رب نے حج بھی کرا دی۔ بھائی، ایہہ سکول آف تھاٹ ہے، مذہب نہیں۔ اعلیٰ حضرت دا کوئی نواں مسلک یا مذہب نہیں، ایہہ سکول آف تھاٹ ہے۔ اور تہانوں کہنا پونا ہے کہ سکول آف تھاٹ برصغیر وچ دو ہی نیں، ہتھ بنھ کے نماز پڑھن والیاں دے۔ ایہہ ہن تہاڈی مرضی ہے، تسی بریلی سکول آف تھاٹ نال ہو یا تسی دوسرے سکول آف تھاٹ نال ہو، ایہہ تہانوں فیصلہ کرنا پئے گا۔ کیونکہ ہتھ بنھ کے نماز پڑھن والے دو قسماں دے ہی نیں۔ فی الحال انج وچے وچ کوئی ہور وی جماعتاں بنیاں ہون تے مینوں انہاں دا ایڈا ڈیپلی علم نہیں۔ اعلیٰ حضرت نے کوئی نواں مسلک پیش نہیں کیتا۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی بھائی صاحب؟ صرف کیا ہے، جدوں کسے آکھیا نا 11ویں حرام ہے، ہن وی آہندے نیں۔ اعلیٰ حضرت نے فرمایا، طیب اور پاک ای کھایا کرو۔ ہن تہانوں فیصلہ کرنا پونا ہے، اودے جانا ہے یا ایدے جانا ہے۔ بھائی، اک فریق آکھیا ہے، اک سکول آف تھاٹ ہے حنفیاں دا، احناف دا، اوہ آہندے نیں کہ داتا صاحب کہنا شرک ہے، اعلیٰ حضرت دے منن والے آہندے نیں نہیں شرک۔ اک سکول آف تھاٹ ہے جیہڑا آہندا ہے دافع البلاء والوباء والقحط والمرض والألم کہنا شرک ہے، درود تاج شرک ہے۔ اعلیٰ حضرت نے ایہدے اتے پوری کتاب لکھی ہے کہ شرک نہیں۔ ہن تہانوں پڑھنا پونا ہے بھئی یا تے درود تاج چھڈنا جے تے یا فیر اعلیٰ حضرت دے نال رہنا جے۔ بھائی صاحب، سمجھ آندی پئی ہے کوئی نہ؟ اک فریق آہندا ہے آل رسول دا غم کرنا منع ہے۔ میرے امام احمد رضا فرماندے نیں، جنہوں آل رسول دے اس واقعہ ہائلہ کربلا دا غم نہیں، انہیں اس گل تے غم کرنا چاہیدا ہے کہ مینوں غم کیوں نہیں۔ لہذا ہن تہانوں فیصلہ کرنا پونا ہے، تسی کیہدے نال ہو؟ بریلوی نہ کہلواؤ، بریلوی کہلوانا کتھوں فرض ہے؟ میں تہانوں پہلے مثال دے چکیا کہ میرے نام نال بریلوی کوئی لکھیا تساں کدی ویکھیا؟ تو پھر اگر کوئی آکھے کہ جی تسی قادری ہی کیوں لکھویندے ہو، تو قادری لکھوانا فرض ہے؟ میرے نام نال چشتی لکھیا ہے، کوئی چشتی لکھوانا فرض ہے؟ میرے نام نال صابری لکھوایا، کوئی صابری لکھوانا فرض ہے؟ مندا تے میں آیاں، لکھوان دی کیہڑی لوڑ؟ میں نقشبندی آں کوئی؟ تو نقشبندی ہے تے نقشبندی لکھوانا فرض ہے؟ سہروردی ہے، لکھوانا فرض ہے؟ قادری، نقشبندی، سہروردی، پتہ نہیں کتنے نام نیں۔ اے عطاری، اک سلسلہ شطاری ہے، بابا بلھے شاہ شطاری سلسلے چ بیعت نیں۔ تو ایہہ اتنے سلاسل نیں تصوف دے، تو اپنے آپ ناواں دے اگے ایہہ کیوں لکھاندے ہو؟ میں ایہہ نہیں آہندا منع ہے، منع نہیں ہے، منع نہیں، لکھواؤ۔ لیکن جے کوئی اعلیٰ حضرت نال محبت کرن والا اپنے ناں نال بریلی لکھ لوے، بریلوی لکھ لوے، تے اوہدے نال وی غصہ نہ فرماؤ۔ جے نقشبندی لکھنا جائز ہے، نقیبی لکھنا جائز ہے، عطاری لکھنا جائز ہے، شطاری لکھنا جائز ہے، چشتی لکھنا جائز ہے، نظامی لکھنا جائز ہے، گولڑوی لکھنا جائز ہے اور سیالوی لکھنا جائز ہے، بھائی صاحب برکاتی لکھنا جائز ہے، تے مینوں ایہہ دسو، بریلوی لکھنا ناجائز کیوں ہو گیا؟ تے جے کسے نوں لگدا ہے نا بھئی ایہہ انج کیوں لکھدے ہو، تے فیر مینوں بابا خادم حسین رضوی دی گل یاد آندی، اوہ گل وچ کجھ ہور ہے۔ مڑ گل وچ کجھ ہور ہے، ہور تے گل کوئی۔ اوہ مڑ کوئی ہور گل ہی ہونی ہے، نہیں تے ایہہ سارے جیہڑے ناں نیں، لکھنے کوئی فرض نیں؟ اگر کوئی مسلمان اپنے ناں نال ایہہ سارے ناں نہیں لکھدا، کاشف علی صرف لکھدا ہے کاشف، اوہ کوئی فتویٰ لا سکدا ہے کہ توں سنی نہیں رہیا؟ کوئی ضرورت ہی نہیں۔ جیہدے نال محبت ہووے، اوہدی نسبت نال، ناں لین نال کجھ نہیں ہوندا۔ ایہہ نسبتاں نیں۔ ہاں، اگر میں ایہہ وی آکھاں گا، اینی شدت وی نہ کرو، بئی توں چونکہ اپنے ناں نال بریلوی نہیں لکھدا، لہذا توں ہن سنی رہیا ہی نہیں۔ نہیں بھاجی، ایڈے ڈاڈھے نہ ہو جاؤ، تہاڈی مہربانی۔ ہاں، ایڈے ڈاڈھے نہ ہووو۔ بریلوی لکھنا کوئی بریلی والیاں نوں منن واسطے ضروری آ؟ میں کوئی نہیں لکھدا اپنے ناں نال، تے نہ ہی میرا ارادہ ہے میں لکھنا ہے۔ تو الحمدللہ اعلیٰ حضرت نال پیار ساڈا ہے تو رہیا ہی رہنا۔ تو عرض کرنا ایہہ سی کہ چونکہ اعلیٰ حضرت دا عرس ہے، اس حوالے نال میں ایہہ گل کیتی کہ اعلیٰ حضرت کوئی مسلک یا مذہب وکھرا نہیں بنایا۔ اعلیٰ حضرت اک سکول آف تھاٹ نیں، اور اعلیٰ حضرت دا دوجا نام ہی حضور نال عشق اور محبت۔ اعلیٰ حضرت، اعلیٰ حضرت، عشق محبت اعلیٰ، ایہہ گل ہے۔ ایہہ احمد رضا دا مسلک جے، جیہڑا میں تہانوں ہن اک جملے ہی سنا رہیا۔ ویسے اعلیٰ حضرت دا جو تعارف سی، میں اوہدا حق ادا نہیں کر پایا، ایہہ مینوں احساس ہے۔ میں اتنا عالم نہیں کہ انہاں دی پوری شخصیت دا تعارف کرا سکاں، لیکن میں تہانوں اینا ضرور دسنا کہ برصغیر دے مسلماناں وچ 1400 سال دے سنی تسلسل دی پہچان دا نام امام احمد رضا ہے۔ میرے جملے نوں غور نال سن لینا۔ برصغیر پاک و ہند دے اندر 1400 سالہ سنیت دے تسلسل دا نام امام احمد رضا ہے۔ پہچان ہے اعلیٰ حضرت۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نیں، زمین و زمان تمہارے لیے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے۔ زمین و زمان۔ واہ میرے اعلیٰ حضرت، گل ہی مکا چھڈی۔ کیہڑیاں رولیاں نوں پئے۔ اللہ اکبر۔ فرماندے نیں، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے۔ بھائی صاحب، کوئی کاروبار کردا ہے، کوئی دکاناں چلاندا ہے، کوئی بزنس کر رہیا ہے، کسے واہی کیتی ہے، کوئی کھیتی کر رہیا ہے۔ مسلک اعلیٰ حضرت کیا ہے؟ ہم آئے یہاں تمہارے لیے ہم آئے یہاں، تمہارے لیے اٹھے بھی وہاں، تمہارے لیے میں سو جاؤں، یا مصطفیٰ کہتے کہتے۔ کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے ہم آئے یہاں۔ کجھ لوگ آئے، ماں باپ نے پالیا اے، پڑھایا اے، شادی کیتی اے، بچے پیدا کیتے نیں، انہاں اپنے بچے پڑھائے نیں، کاروبار کیتا اے، پیسہ کمایا اے، مر گئے نیں، چل گل مکی۔ قبرستان بھرے پئے نیں ایہو جیہے لوگاں نال۔ لیکن کجھ ایسے دیوانے وی ہوندے نیں جیہڑے آہندے نیں، ہم آئے یہاں تمہارے، زندگی دا ہر ساہ سرکار واسطے گزارنا اے۔ پیر سید عارف حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے، سنیاں چ اک فخر والا سید گزریا۔ آپ اک شعر پڑھدے ہوندے ہیں، میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلمان، میں اسی لیے نمازی۔ واہ شاہ جی واہ، اللہ تہاڈی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ بندہ مومن دی زندگی دا مقصد ایہہ ہوندا اے، بچے پیدا کرنا، شادی کرنا تے فوت ہو جانا، ایہہ کیہڑا مقصد اے زندگی؟ اعلیٰ حضرت فرماندے نیں، ہم آئے یہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے۔ نہ اسی رضا خانی ہاں، رضا خانی مذہب، نہ اسی رضا خانی ہاں، نہ اسی بریلوی ہاں۔ ہن پک ہویا جے، لیکن ایہہ آہنے آں، اعلیٰ حضرت جو آکھیا اے، 16 آنے صحیح آکھیا۔ تو کوئی نہیں بریلوی اسی، لکھ لو جتھے لکھنا اے، کوئی نہیں بریلوی، کوئی نہیں رضا خانی۔ ہن سمجھ آ گئی جے؟ رضا خانی کوئی نہیں، بریلوی کوئی نہیں، پک ہو گیا جے؟ اعلیٰ حضرت تے اپنے ناں نال قادری لکھدے آ، انہاں تے اک واری وی بریلوی نہیں لکھیا اپنے ناں نال۔ اک واری وی اپنے ناں نال انہاں بریلوی نہیں لکھیا، نہ رضا خانی لکھیا نے، اوہ تے اپنے ناں نال قادری لکھدے آ اور اپنے مرشد دی نسبت تے فخر کردے آ۔ اور فرماندے آ، بندہ قادر کا ہے، قادر بھی ہے عبدالقادر۔ اوہ تے ساری زندگی سید عبدالقادر جیلانی دے گون آندے رہے۔ اپنی زندگی دا مقصد ایہہ دسیا نے، ہم آئے یہاں تمہارے لیے، ہم آئے یہاں۔ واہ میرے احمد رضا، مدینے چ ٹرے جان، مدینے چ۔ تے کنڈا چبھیا۔ کنڈا چبھے تے درد نہیں ہوندی؟ بولو، ہوندی کہ نہیں ہوندی؟ اعلیٰ حضرت بیٹھے، کنڈا کڈھیا، اوہنوں چمیا تے ایتھے رکھ کے فرماندے نے، او یار دے شہر دے کنڈیا، تیری تھاں میری تلی نہیں، میرا جگر ہے۔ ہائے، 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 ہائے۔ آ عشق جے او بھائیا، جے لینا ہووے تے احمد رضا پڑھو، تہانوں پتہ لگے نبی پاک سائیں نوں منن دی ونڈ کی ہے۔ الحمدللہ رب العالمین۔ ایہہ نے احمد رضا خان، میں قربان جاواں، جنہاں دسیا اور عقیدہ دسیا ہے اور اپنی طریقہ دسیا ہے۔ ہم آئے یہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، زمین و زمان۔ رب دی کائنات بنی حضور واسطے، زمین و زمان تمہارے لیے، زمین و زمان۔ ذرا، ذرا، ذرا سننا۔ حضور دے روضے دے نا بالکل سامنے، ماسٹر صاحب، ایہہ میں تہانوں سنا رہیا، حضور دے روضے دے سامنے کھجور دے درخت سن۔ ایہہ پچھے وی جیہڑیاں فوٹوآں آئیاں نیں، انہاں وچ سن۔ تے اوہ انج قطار وچ سرکار دے روضے دے سامنے کھجور دے درخت آئے۔ تو کسے ہندی شاعر نے نا ویکھیا تے کہیا، یوں ہیں درخت حضرت والا کے سامنے، یوں ہیں درخت حضرت والا کے سامنے، مجنوں کھڑے ہیں خیمۂ لیلیٰ کے سامنے۔ کوئی ہندی شاعر سی، اس نے کہیا کہ جیویں انج لگدا اے جیویں لیلیٰ دا خیمہ اے تے مجنوں اوہدے اگے انج ہتھ بنھ کے کھلوتے نیں۔ کسے شاعر نے ایہہ آکھیا تے اعلیٰ حضرت فرماندے، کوئی سواد نہیں آیا۔ حضور دے روضے نوں توں خیمۂ لیلیٰ بنایا اے تے درختاں نوں مجنوں بنایا ای۔ مینوں انج لگدا اے کہ یوں ہیں درخت حضرت والا کے سامنے، قدسی کھڑے ہیں عرش معلیٰ کے سامنے۔ ہائے ہائے، یہ ہے امام احمد رضا، اسے کہتے ہیں اعلیٰ حضرت، اعلیٰ حضرت، عشق و محبت، عشق و محبت، یہ ہے اعلیٰ حضرت۔ واہ واہ واہ، سمجھ آئی جے کہ کوئی نہیں آئی؟ فرماندے نیں، یوں ہیں درخت حضرت والا کے سامنے، قدسی کھڑے ہیں عرش۔ واہ میرے احمد رضا، اللہ اکبر۔ فرماندے نیں، یوں ہیں درخت حضرت والا کے سامنے، قدسی کھڑے عرش معلیٰ کے سامنے، قدسی کھڑے عرش۔ یہ ہیں اعلیٰ حضرت، یہ ہیں اعلیٰ حضرت۔ حضرات محترم، اگر انشاءاللہ فیر اسی تے عشق دی جدوں وی گل کریے، اعلیٰ حضرت دی گل ہو ہی جاندی اے۔ ایہہ اعلیٰ حضرت جیہڑے فرماندے، تجھ سے در، تجھ سے، یعنی سرکار تہاڈے نال بوہے دی نسبت اے۔ تجھ سے در، در سے سگ۔ سوہنیا، تہاڈا بوہا تے مڑ تہاڈے بوہے دا کتا۔ اوس کتے نال اگوں میری نسبت ہو جائے۔ تجھ سے در، در سے سگ، سگ سے ہے نسبت مجھ کو۔ میرے گلے میں بھی ہے آقا دور کا ڈورا تیرا۔ ساڈی نجات تاں اس گل تے وی ہو جانی اے کہ حضور دے دروازے دے کتے نال ساڈا تعلق ہو جائے۔ ہائے ہائے۔ ایتھے تسی جو مرضی فتویٰ لا لو، لا سکدے ہو بھئی انج دے کملے ہی ہوندے نیں، تے جیہڑے کملے نیں اوہی اعلیٰ حضرت نوں مندے نیں، سیانے تے اودوں دے منے ہو گئے۔ ایہہ مسلک ہی دیوانیاں دا اے، ایہہ مسلک ہی عاشقاں دا اے، ایہہ جھلیاں دا مسلک اے۔ کون نہیں تے جاندا بھئی حضور دے گھر اگے دروازہ، دروازے دے باہر کتا۔ ہاں جی، اعلیٰ حضرت فرماندے نیں، میں سوہنیا، تہاڈا گھر، تہاڈے گھر نال نسبت دروازے دی، دروازے دے اگے فیر عمومی کتے ہوندے نیں، تہاڈے دروازے نال نسبت کتے دی، تے اوہ جیہڑا کتا اے نا، جے میرا اوہدے نال وی تعلق بن جائے تے سوہنیا، میں سمجھنا تعلق مڑ وی تہاڈے نال ہو۔ تجھ سے در، در سے سگ، سگ سے ہے نسبت میری۔ میرے گلے میں بھی ہے آقا دور کا ڈورا تیرا۔ تیرے ٹکڑوں پہ پلیں، غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا۔ سجن میرے عزیز، میرے ساتھی، ایہہ امام احمد رضا خان فاضل بریلوی سنیاں وچ اک عالم ہوئے نیں، جنہاں نے اہل سنت دے عقیدے دی حفاظت واسطے دن رات اک کر کے ساری زندگی حضور دے دین دیاں نعتاں لکھیاں نیں نظم تے نثر دی صورت وچ اور دفاع کیتا اے۔ جیہڑا محسن ہووے نا، انہاں نال لڑی دا نہیں ہوندا۔ معصوم نہیں اعلیٰ حضرت، مت آکھو معصوم نیں، معصوم نہیں۔ لیکن محسناں دے احسان نوں قوم یاد رکھے تے چنگا رہندا۔ اعلیٰ حضرت محسن اہل سنت نیں۔ اپنے محسن نوں یاد رکھیا۔ محبت کریا کرو اعلیٰ حضرت نال، پیار کریا کرو اعلیٰ حضرت نال۔ اعلیٰ حضرت بڑے کمال دے عالم گزرے۔ اعلیٰ حضرت، اللہ آپ دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ اے او عاشق جے جیں وصیت کیتی آہی کہ میری قبر ڈونگھی رکھیا ہے، حضور قبر وچ آؤنا ہے، میں لیٹیا رہواں، اے محبت دے خلاف ہووے گا، میں اٹھ کے سرکار دا استقبال کرنا ہے، میری قبر گہری رکھیا ہے۔ اللہ تعالیٰ اعلیٰ حضرت دے طفیل سانوں وی مسلک اعلیٰ حضرت تے قائم رکھے، اس سکول آف تھاٹ دے مطابق زندگی گزارنے دی توفیق بخشے۔ وما علینا۔